بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں اپنے آئے ہوئے مہمان خطیب عالی شان شیر اسلام حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب کے درخواست کرانگا کہ وہ محض دیان اور اپنے خیال اظہار فرمان محترم جناب اسماعیل عتیق صاحب۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما إنه عليم قدير سونے شان کمال نے تیریاں زلفاں دے کہتی حسن جمال نے تیریاں زلفاں دے سونے شان کمال نے تیریاں زلفاں دے
قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد وی میں قرآن دے ورکے بھول دہاں جد وی میں قرآن دے ورکے بھول دہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے جد وی میں قرآن دے ورکے بھول دہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسنین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسنین دیاں کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام بیٹی کی عظمت دے حوالے نہ جن بھائیاں نے محنت کوشش کر کے آج دا پروگرام رکھے ہے اللہ پاک بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اچھی کو آمین محترم بھائی رمضان صاحب دی بیٹی نو اللہ پاک تندرستی والی صحت و ایمان والی لمبی زندگی دے مقدر اچھے بنائے اللہ پاک تمام بھائیاں دیاں بیٹیاں دے نصیب مقدر اچھے بنائے جڑے بے اولاد نے اللہ پاک انہاں نو نیک نرینہ اولاد نصیب فرمائے انتہائی قابل احترام محترم مولانا محمد منشا صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک انہاں دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انہاں دے برخوردار بیٹے حافظ صہیب صاحب نے بڑی شاندار گفتگو فرمائی ہے اللہ پاک اس بچے نو دین دا مبلغ اور دائی بنائے کامیاب فرمائے شیخ الحدیث بزرگ عالم دین مولانا عبدالغفار سلفی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان حضرات میرے بعد پروگرام انشاءاللہ جاری و ساری رہے گا علماء بیان کرنگے میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے کہ بیٹیاں اللہ پاک دیاں رحمتہ نے اس حوالے نال کوئی چند معروضات بیٹی رحمت ہے پتر نعمت ہے اللہ پاک نعمت دیوے تد بھی رب دا شکر ادا کرو اللہ پاک جے رحمت دیوے تے تد بھی اللہ پاک دا
شکر ادا کیتا جائے. حضرات نعمت ملے تد بھی رب دا شکر ادا کرو, رحمتاں ملن تاں بھی اللہ پاک دا شکر ادا کرو. بیٹیاں بھی رب دیندہ ہے, پتر بھی رب دیندہ ہے. اولاداں دین والا کون ہے بولو؟ دیوے نہ دیوے مرضیاں دا مالک کون ہے؟ ذرا سجی بان کھڑی کر کے گج کے بولو, مرضیاں دا مالک کون ہے؟ اللہ. حضرات دیوے تے غریباں نو دے دیندہ ہے, نہ دیوے چودھریاں نو نہیں دیندہ. مربیاں دے مالک, زمیناں والے, جائیداداں والے, کوٹھیاں بلڈنگاں والے. رب نے پتر بھی نہیں دیتا, دھی بھی نہیں دیتی, کچھ بھی رب نے نہیں دیتا. مرضیاں دا مالک کون ہے؟ تے ادھر غریب جا بندہ ماڑی جی بڑی کرے کھان واسطے ڈنگ دا آٹا نہیں, تے 10-12 نیانے. سبحان اللہ. دین والا کون ہے؟ او مانگ دینے پہ رب نہیں دے رہا. حضرات یہ آندے نے ربان اور نہیں چاہی دے, رب دو کٹھے دے دیندہ ہے. مرضیاں دا مالک کون ہے؟ سارے نہیں بولے, گج کے بولو, مرضیاں دا مالک کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر. ترجمہ کیے, معنی کیے. اللہ پاک فرماندے نے للہ ملک السماوات والارض, دنیا جہان دیو لوگو, زمین و آسمان دا بادشاہ اللہ وے. بادشاہاں دا بادشاہ شہنشاہ گج کے بولو کون ہے؟ اللہ رب رحمان. یخلق ما یشاء, جو پیدا کرتا ہے اللہ پاک دیاں مرضیاں نے. حضرات میری طرف ایک ہے یہب لمن یشاء اناسا, نریاں بیٹیاں دے وے, نریاں دھیاں دے وے. اللہ پاک دی مرضی ہے. وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ, نرے پتر دے وے, نرے بیٹے دے وے, تد بھی اللہ پاک دی مرضی ہے. او یزوجہم ذکرانا و اناسا, تیاں بھی دے وے, پتر بھی دے وے, رلوی ملوی اولاد دے وے, پھر بھی اللہ پاک دی مرضی ہے. وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا, کسے نو کچھ بھی نہ دے وے, پھر بھی اللہ پاک دی مرضی. اختیارات والے کون ہیں؟ حضرت پیر شاہ عبدالغنی کاموں کی والے رحمت اللہ علیہ. حضرات ایک دن خطبے اندر قرآن پاک دا اے مقام پڑھیا, کاموں کی والے حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ, حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ تو پہلا ایسے مرکزی مسجد اندر حضرت شاہ صاحب خطیب سن, اونا دی طرز اندر یزدانی صاحب نے خطابت دا آغاز کیتا. توجہ میری طرف رہے, قرآن پاک دا اے کو کٹ کر کے نا سادھی بات چلو, ڈبلنگ نہ ہوئے. حضرات میری طرف ایکھے آجے. حضرات قرآن پاک دا مقام پڑھے آ, ایک ادھر قدرتی ایک بابا سجے پاسے بیٹھا ہے جنہوں رب نے نریاں بیٹیاں دیتیاں نے. ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دیتے نے. ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دیتے نے, تیاں بھی دیتیاں, رلوی ملوی اولاد دیتی ہے. حضرت شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں, اپنی اولاد کوئی نہیں. رب نے پتر بھی نہیں دیتا, بیٹا بھی نہیں دیتا, تھی بھی نہیں دیتی. مرضیاں دا مالک کون؟ تھوڑی سادھی بات کھولو. مرضیاں دا مالک کون ہے؟
اللہ اے قدرتی جوڑ گیا، میل مل گیا، قرآن پاک دا اے مقام پڑھ کے ترجمہ کر دینے پہ انداز کیے، ذرا گوڑے گٹے چھڑ کے ہوشیار ہو کے بہو توجہ میری طرف رکھے۔ حضرت شاہ صاحب قرآن پڑھ رہے ہیں اور ترجمہ مانا لوکانوں سمجھا رہے ہیں۔ فرمایا للہ ملک السماوات والارض، ایک اور کہو خمیل کو سبحان اللہ۔ تقریر سنن آئے ہو یا دم کران آئے ہو؟ تو پھر سبحان اللہ کہو نا، تسی اینج بیٹھے جو میں بندہ دم کران نہیں آیا، پہلے اے دم کرا لیں، بعد حضرت شیخ الحدیث صاحب دم بھی کرنگے انشاءاللہ، تے مسئلے مسائل بھی سمجھا دینگے، تے میرے ذرا بلکہ میرا خیال ہے آج تسی تقریریں ہی سنو، دم پھر کدے کروا لے، جدو دم دا ٹائم ہوئے ادو دم کرائی دا، تویزاں تو بچیا کرو، دم کرانا جائز ہے۔ ہن ذرا درس دا ٹائم ہے، تقریر دا ٹائم ہے، محبت نہ گاج کے کوئی کہو سبحان اللہ، جاگ کے ہوشیار ہو کے وہ میں جڑی گزارش کر رہے ہیں۔ حضرت شاہ صاحب نے قرآن پڑھیا للہ ملک السماوات والارض یخلق من یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ شاہ جی قرآن پڑھ کے ہن ترجمہ کرن لگے نے، اور دنیا جہان دے لوگو للہ ملک السماوات والارض یخلق من یشاء، جو پیدا کرے اللہ پاک دیاں مرضیاں، اور زمین و آسمان دا بادشاہ اللہ وے۔ حضرات قرآن پاک دے اگلے الفاظ پڑھے یہب لمن یشاء اناثا، نریاں بیٹیاں دے وے، نریاں دھیاں دے وے، اللہ پاک دیاں مرضیاں نے۔ حضرت پیر شاہ عبدالغنی رحمت اللہ علیہ نے ایدر اشارہ کیتا، فرمایا جی میں اے بابا بیٹھا ہے، انہوں اللہ پاک نے نریاں بیٹیاں دیتیاں نے، نریاں دھیاں دیتیاں نے۔ شاہ جی نے پھر قرآن دا اگلا مقام پڑھیا وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ۔ لوگو اللہ پاک دیاں مرضیاں، رب جنو چاہے نرے پتر دے وے، نرے بیٹے دے وے۔ ایدر اشارہ کر کے آندے نے جی میں اے بابا بیٹھا ہے، انہوں اللہ پاک نے نرے بیٹے دیتے نے، نرے پتر دیتے نے۔ تے پھر شاہ جی نے قرآن پاک دے اگلے الفاظ پڑھے، آندے گیلے او یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا، تیاں بھی دے وے، پتر بھی دے وے، رلوی ملوی اولاد دے وے، اللہ پاک دیاں مرضیاں نے۔ تے سامنے اشارہ کر کے آندے نے لوگو جی میں اے بابا بیٹھا ہے، انہوں اللہ پاک نے پتر بھی دیتے، تیاں بھی دیتیاں نے، رلوی ملوی اولاد دیتی ہے۔ تے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے نے، تے ہچکیاں نکل گئیاں، نال آنسو نکل گئے، رون لگ پے، نالے روئی جاندے نے، نالے قرآن پڑھی جاندے نے۔ آندے کی نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ آندے نے لوگو اللہ پاک دیاں مرضیاں، رب جنو چاہے نہ پوت دے وے، نہ بیٹی دے وے، ایویں زندگی نگا دے وے۔ تے رو کے آندے نے لوگو میں شاہ عبدالغنی نو ویکھ لو، رب نے میں نو کچھ بھی نہیں دیتا، نہ پتر نہ بیٹی، اللہ پاک نے میں نو کچھ بھی نہیں دیتا۔ انہو علی منقدیر، تیاں دے وے پت دے وے، رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا۔ چھاڑ دے تو بندیا، شرک والے بول بولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔
ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਧੀਆਂ ਪੁੱਤ ਲੋਗੋ मोती अनमोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने हजरात गल सुनिया जे देवे गरीबां नू दे देंदा ना देवे अमीरां नू नहीं देंदा मेरी तरफ वेखिया जे खुदा दी कसम जे पुत्र देन दी वारी आए जनाबे याकूब नबी नू पुत्रां दी फौज दे देंदा जे पुत्र ना देवे लूत नबी नू एक भी बेटा नहीं देंदा शुएब नबी नू एक भी पुत्र नहीं देंदा मर्जियां दा मालिक अल्लाह बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना बेटियां वाले हो धीयां वाले हो बुढ़ा बाप शुएब ते पुत कोई ना भैया बेटियां बकरियां चार दियां वाला नहीं सी शुएब दा जी करदा लज़्ज़ां चखे इस मौज बहार दियां ओनू कोल पुछदा है तू ऐ की करना है इते शानान गिरदगार दियां मर्जियां दा मालिक अल्लाह पुत्र देवे रब दियां मर्जियां बेटियां देवे अल्लाह पाक दियां मर्जियां हजरात पुत्र नेमत हुंदे ने बेटी रहमत है जदों बेटी मापियां दे घर पैदा होए अल्लाह पाक रहमत बना देंदा इधर मेरी तरफ देखो जदों बेटी मापियां दे घर पैदा होए अल्लाह पाक रहमत बना देंदे ने ये बच्ची जवान हो जाए भाइयां दी खैरत बन जाती है इनकी शादी कर दो खावन की इज्जत बन जाती है ते जदों अल्लाह पाक इनू औलाद दे देवे मां बन जाए खुदा दी कसम अल्लाह पाक इनदे कदमां थल्ले जन्नत नू रख देंदा ही लोगों बेटियां नू आर ना समझो बेटियां नू नहुसत ना समझो इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु अल्लाह पाक ने चार बेटियां दित्तियां तीन पुत्र दिते ने बेटे बचपन अंदर फौत हो गए हजरात गल जरा ध्यान नाल सुनिया जे बेटे बचपन अंदर फौत हो जांदे ने बेटियां जवान होईयां उन्हां दी फिर अगे शादी हुई मेरे पाक पैगंबर ने बेटियां दा मान वधाया है और नौजवानों बाबेओ खुदा दी कसम मेरे पाक पैगंबर ने बेटियां नाल प्यार करके दिखलाया बेटियां नाल मोहब्बत और प्यार दी मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम हुस्ने सलूक दी तरगीब दी है आका फरमाते ने लोगों बेटियां नाल भी प्यार करो पुत्रां नाल भी प्यार करो और जिवें पुत्र जम्मन ते खुशियां करते हो इंज बेटियां दी पैदाइश ते भी खुशी करो बेटी ते पुत्र दोनां दा हक बराबर विरासत दी गल नहीं मैं हुस्न सलूक और प्यार दी गल कर रहा जदों विरासत दा मसला है पुत्र दा हक बहुता बेटी दा थोड़ा वजह की है पुत्र ते जिम्मेदारियां बहुतियां ने बेटी ते जिम्मेदारी थोड़ी है शादी तो पहला भाई या बाप दे जिम्मे खर्चा शादी तो बाद खावंद दे जिम्मे हजरात विरासत पुत्र दा हक बहुता बेटी दा थोड़ा मुहब्बत प्यार मैं हुस्न सलूक दी बात कर रहे हैं इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बेटी ते पुत्र नाल प्यार बराबर दा करया करो हजरात दलील की है एक दिन मेरे पाक पैगंबर बैठे ने जग्गां दे पीर हजरात सही सिक्के बंद रवायत है मेरे पाक पैगंबर तशरीफ फरमा ने एक बंदा नबी पाक दे कोल बैठा गल्लां बातां करदियां इंदा छोटा जिहा बेटा औलादां वाले हो इधर मेरी तरफ देखो गल सुनो छोटा
جہا بیٹا ابو ابو کرتا دوڑ کے اپنے ابو دے کول آیا ہے. اس باپ نے بیٹے نو پھڑیا سینے نہ لایا پتر نو چمی جاندہ ہے سینے لائی جاندہ ہے. حضرات ابو سے لئی جاندہ ہے گود اندر بٹھا لیا بیٹے نو گود اندر چولی اندر بٹھا لیا بو سے لئی جاندہ ہے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منظر بیکھیا. امیہ کچھ دیر گزری تھوڑی دیر گزری ان دی چھوٹی جی بیٹی معصوم جی کلی ابو ابو کر دیا. حضرات ابو ابو کر دیا بابا بابا کر دیا. دوڑ کے اپنے ابو دے کول آئی انہیں اپنی بیٹی نو کھبے ہاتھ نال کھبے بازو نال پکڑیا اینج چٹیل زمین تے کھبے پاسے نیچے بٹھا دیتا. بیٹی نو سینے نہیں لایا بیٹی نو گود اندر نہیں بٹھایا دھی نو چمیا بھی نہیں متھا بھی نہیں چمیا بوشا بھی نہیں لیا. امیہ اے پتر نو چمی جاندہ ہے پتر نو گود اندر بٹھائی جاندہ ہے. بیٹی نو کھبے پاسے چٹیل زمین تے نیچے بٹھا دیتا دور بٹھا دیتا. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منظر بیکھیا. میرے آقا دیاں اکھاں چمک اٹھیاں اکھاں جو آنسو نکل پہ. آقا فرماتے نے جوانا تو چنگی نہیں کی تھی فما عدلتا بینہما اوہ نوجوانا تو چنگا نہیں کیتا ماڑا کیتا ہی اوہ انصاف نہیں کیتا. پتر نو چمی جانے بیٹی نو چمیا نہیں پتر نو گود اندر بٹھایا بیٹی نو چٹیل زمین تے نیچے. حالاں میرے آقا فرماندے نے جو میں پتر نو چمی جانے جو بیٹی نو بھی چمدہ جو میں پتر نو گود اندر بٹھایا جو بیٹی نو بھی گود اندر بٹھاندہ. امام کائنات فرماندے نے پتر تے بیٹی نال پیار حسن سلوک برابر دا کریا کرو. حضرات ادھر میری طرف کھیا جے آمینہ دلال دا اپنا طریقہ کر کیے. ہائے میرے اللہ حضور دیاں بیٹیاں کو لوں دیاں آقا اٹھ کے کھڑے ہو جاندے. بیٹیاں والے ہو امام کائنات اپنیاں بیٹیاں دا متھا چمیا کر دے سینے لایا کر دے متھا پیشانی چم لیا کر دے. حضور اپنیاں بیٹیاں نو سجے پاسے اپنے کول بٹھا لیا کر دے. لوگو بیٹیاں نو آر نہ جانو قصور والے ہو بیٹیاں نال نفرت نہ کرو بیٹیاں نو آر نہ جانو. اللہ پاک نے بیٹیاں رحمتاں بنائیاں. بیٹی باعث رحمت باعث برکت باعث نجات. خدا میرے تیرے مرشد پاک نے بیٹیاں دی عظمت ودائی مقام ودایا شان ودائیے. جس نو اللہ پاک دو بیٹیاں دے وے ماں پہ بیٹیاں دی پرورش کرن حضرات اجر کی ملے گا ثواب کی ملے گا. صحیح مسلم دی روایت سنو آقا فرماندے نے من آل جاریتین لوگو رب جنو دو بیٹیاں دے دے وے اللہ پاک جنو دو بیٹیاں دے وے دو دھیاں دے وے باپ متھے وٹ نہ پائے تیوڑی نہ پائے عطا عرش والے رب دیئے. بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندو بست کرے بیٹیاں جوان ہو جان اچھی جگہ تے شادی کر دے وے اچھی میں پتر جمن تے خوشیاں کر دے اینج بیٹیاں دی پدائش تے خوشی کرے انہاں دی اچھی تعلیم و تربیت دا بندو بست کرے رہن سہن دا بندو بست کرے. اے جدوں بچیاں جوان ہو جان اچھی جگہ پہ اگے شادی کر دیندہ ہے اگے نکاح کر دیندہ ہے. میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان بچیاں دا باپ رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا. میرے تیرے پاک پیغمبر نے فرمایا ان بچیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نے
جنت بھی ملے، جنت اندر آمینہ دلال دا گوانڈ بھی ملے۔ میرے آقا فرماتے نے دو بیٹیاں دی اچھی تعلیم و تربیت کرن والا، اگے پہ آکے ترن والا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلان نال نال نے۔ پھر کہو اچھی کہو سبحان۔ حدیث مصطفیٰ شیخ مولانا محمد زکریا ساقی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے ہیں، علماء طلباء اللہ سبنا دی حفاظ فرمائے۔ حضرات ذرا ترجمہ ہو جائے تو اڈا ذوق تازہ کرا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا۔ اتنے سبحان اللہ کے اندر آواز کوئی نہیں، اچھی کہو سبحان اللہ۔ شیخ الحدیث صاحب تشریف فرمانے سبحان اللہ کہنی جائز ہے، اگر نجائز ہوندی انہیں روک دینا سی، وہ خاموش بیٹھے نے انہیں دی رضا مندی لہذا جائز ہے، اچھی کو سبحان اللہ۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ ہو دو بیٹیاں جیڑا پالے گا، ہو دو بیٹیاں جیڑا پالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹی بہن بیوی، ادھر میری طرف دیکھو یار یہ دا شور کاٹی رکھ، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہو بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تھا لوگو، ہندی اپنی اپنی تھا لوگو، بن دیے جنت دی چھا لوگو، سونا رحمت جھڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹی خوشبو پریا پھل لوگو، ہو بیٹی خوشبو پریا پھل لوگو، جڑی فکے بازار نہ مل لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، ہیرا موتی ہے انمول لوگو، عتیق مکتی کل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ حضرات پچھلے دنوں سندھ اندر ایک بڑیرا فوت ہویا، بیٹیاں والے ادھر میری طرف دیکھیا جے، پنجی مربیاں دا مالک کے 5 پتر نے، 5 پتران دی شادی کر دی تھی، بیٹی دی بھی شادی، علماء بیٹھے نے، خدا دی قسم بیٹی نو پاویں کروڑا روپے دا دہیج دے دیو، جیڑی وراثت ہے دنیا دی کوئی بھی طاقت بیٹی نو وراثت وچ مرحوم نہیں کر سکتی۔ حضرات ادھر میری طرف دیکھیا جے، اے حق تو اللہ پاک نے رکھے آئے، اپنے پتران نو آندا بیٹیو شہر لے چلو گوٹھے لوا لو، میری زندگی اندر زمین رقبہ بانڈ لو، کتے میرے مرن دے بعد تواڈی بہن تواڈے تے کیس کر کے زمین نہ للوے، ہائے میرے اللہ۔ حضرات ادھر میری طرف دیکھیا جے، غور کرے آجے، اے بابا جی نے اپنے 5 پترانو حضرات زمینہ بند دیتیاں، رقبے مربے بند دیتے نے، مرضی اللہ پاک دی، بیٹی نو مرلا بھی نہیں ہوں دیتا، جیوں دیاں جی گوگے تے گلے تے گوٹھا رکھ دیتا ہے، بیٹی نو جدو پتہ لگا رو کے آندی ہے، بابا میں پھر بھی تیرے راضی۔ حضرات بیٹیاں ہمیشہ ماپیاں دی خیر مانگ دیاں، رو کے آندی اللہ میرے ویران دی خیر ہوئے، میرے ابو دی خیر ہوئے، اللہ میں میرے ماپیاں دی خیر ہوئے۔ حضرات کچھ دن گزرے نے، باپ فوت ہو جاندہ ہے، بیٹی نو اطلاع ملی، لوگ آ رہے نے، دھی نو اطلاع ملی، روندیاں اپنے ابو دا آخری دیدار کرن واسطے آئی، بیٹیاں والے ہو بیٹیاں نو آ
نار نہ جانو نفرت نہ کرو خدا دی قسم باعث رحمت باعث برکت نے جیڑا درد بیٹیاں دے دل اندر او درد پتران دے دل اندر بھی نہیں ہوندا ادھر میری طرف ویکھیا جے اے بیٹی نو پتہ لگا ابو دا آخری دیدار کرن واسطے آئیے نوجوانوں بابیو گل ذرا دھیان نہ سنیا جے اپنے ابو دا آخری دیدار کیتا روئی جاندی ادھر کفن و دفن دیاں تیاریاں نے بابا جی نو کفن دتا گیا حضرات جنازہ جنازگاہ دے اندر پہنچ جاندا ہے مولانا صاحبان دے لوگوں صفاں ٹھیک کر لو صفاں درست کر لو صفاں سدھیاں کر لیاں گئیاں نے حضرات مولوی صاحب نے عام روٹین با مطابق کہہ دیتا اگر کسے قرضہ لینا دسو لین دین کرنا دسو ایک بندہ مجمع وچوں نکل کے اگے آ گیا انہیں میت والی چار پائی نو ہاتھ پا لیا اندر مولانا میں اندہ جنازہ نہیں ہون دینا اندے کولو میں قرضہ لینا ہے میں پہے لینے نے لوگ اندر یار تو کنے کو پہے لینے انہیں چینک بینکان دے چیک کٹے نے اندہ 30 لاکھ روپے قرضہ لینا ہے انہیں ثبوت بھی کھائے نے قرضہ کون دے گا وہ 5 پتر زمین نہ ونڈن والے مربے ونڈن والے حضرات لوگ جاندے نے چھپ جاندے نے کوئی بھی بیٹا اگے بڑھ کے پتر دا قرضہ اپنے باپ دا قرضہ اتارن واسطے بیٹا اگے نہیں آیا آندے نے لین والا جانے دین والا جانے سانو کیڑا پوچھ کے دیتا سو اسی تے کٹیڑی پیسہ بھی دوانی بھی نہیں ہو دینی پتران جواب دے دیتا پتر لوگ گئے ایتے تماشا بن گیا ادھر میری طرف دیکھو انہیں چار پائی پڑھئیے اندر میں جنازہ نہیں ہون دینا لوگ پریشان نے کی بن گیا پتر لوگ گئے کوئی بندہ حامی نہیں بھرتا کون قرضہ دے وے حضرات میری طرف ایک آجے ایک خبر پھیل دیاں پورے پنڈ اندر پھیل گئی حضرات ایک خبر پورے پنڈ اندر پورے محلے اندر پھیل جان دیئے کرے بی بیاں کل بھی خبر پہنچی وہ جیڑی بیٹی آئی بیٹی نو بھی پتہ لگا کسے دسیانی بیٹی ہے تیری ابو نے قرضہ دینا ہے ایک بندے نے اپنے ثبوت دے طور تے چیک دکھائے نے انہیں چار پائی پکڑ لیا اندھا میں جنازہ نہیں ہون دیاں گا نہیں بیٹی ہے تیرے ابو دی میت خراب ہو رہی ہے وہ جنازہ نہیں ہون دے رہا بھائیاں تیرے یہاں جواب دے دیتا ہوتے لوگ گئے نے وہ اندھے ایسا کچھ بھی نہیں ہون دینا خدا دی قسم بیٹی دیاں چیخاں نکل گئیاں دوپٹہ چکیاں چادر پھڑی نقاب کیتا پردہ کر کے دوڑ پہندیے روندیاں جنازگاہ دی اندر گئی مولوی صاحب نو کہنے لگی مولانا گل کی مسئلہ کی ہے کنے میرے ابو دے میت نو جنازے نو ڈکے ہے دسیانی بیٹی ہے اے بندہ آندھے میں 30 لاکھ لینا ہے جب تک 30 لاکھ ملے نا میں جنازہ نہیں ہوں دینا تیرے پراوان جواب دے دیتا ہے خدا دی قسم لوگوں گل سنن والی ہے ادھر میری طرف کھیا جے بیٹی روئی جاندی رو کے آندی مولانا اے میرے مکان دیاں چابیاں نے اپنے مکان دیاں چابیاں جے پکڑائیاں آندی مولانا میرا مکان 40 لاکھ روپے دا میری کوٹھی 40 لاکھ روپے دیئے اے مکان دیاں چابیاں پھڑ لو اس بندے نو مکان دیاں چابیاں دے دے وہ انہوں کو چابیاں للوے سیڑتے ہو جائے میرے ابو دے جنازے نو ہون دے وے میرے بابا دا جنازہ خراب نہ کرے جنازہ ہو لین دے وے اگر اندہ اجے بھی قرضہ ادا نہیں ہویا میں نو مولتے دے وے میں نو اولاد بیچنی پئی پترانو بیچنا پیا میں بیچ دیاں گی اپنے ابو دا قرضہ اتار دیا اولاد نو بیچنا پیا بیچ کے قرضہ اتار دیاں گی انہوں کو میرے ابو دی میت نو خراب نہ کرے جنازہ خراب نہ کرے حضرات میں جڑی گزارش کرنا چاہنا جنہ زمینہ ونڈیاں مربے ونڈے اوتے لوگ گئے جنہوں مرلہ بھی نہیں ہوں دیتا اپنا ذاتی مکان دے کے اپنے ابو دے قرضے اتار رہی ہے حضرات ہے بیٹیاں نمانیاں بیٹیاں رحمتاں
بیٹیاں پردیسن. اس لیے حضرات میرے جذبات بے قابو میں کہنا چاہ رہے ہیں دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دھیاں گھر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے عزت تکیر اندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر چھٹ ویران دا بیڑا چھٹ ماپیاں دا گھر چھٹ ایک دن ٹر جان دیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دھیاں گھر ماپیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے. آمین کو پھر کہہ دو آمین. دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے. ایک بندہ میرے کو روندہ روندہ بابا جی آ میں کہہ پوچھے بابا جی گل کی آندہ ہے حضرت جی بیٹی دکھی ماں پہ دکھی بیٹی دے دکھانے تڑپا دیتا ہے روا دیتا ہے. حضرت جی 16 سال ہو گئے بیٹی دی شادی کی دیئے اللہ پاک نے اولاد نہیں ہوں دیتی. پچھلے دنوں میرا دماد بھی فوت ہو گیا ہے بیٹی کندانا لگ لگ رون دیئے بیٹی دکھی ماں پہ دکھی. ایک اور آیا حضرت جی پہلا نہیں سی پتا بعد اندر پتا لگا جدو دھی دی شادی کر دیتی دماد نشہ کرتا ہے نشائیے بڑا دکھی ہیں بیٹی رون دیئے ماں پہ دکھی. آج حضرات میں نو کویت وچوں آج فون آیا آندہ حضرت جی 5 مہینے ہو گے بیٹی دی شادی کی تھی 10 کا سیال کوٹنا تعلق ہے. حضرات ادھر ویکھیا جے آندہ میرے دماد نے میری بیٹی نو فون تے طلاق دے دیتی ہے. آندہ حضرت جی جدوں دا پتہ لگا ہے نہ روٹی چنگی لگ دی نہ نیند ہوندی ہے. اجے 5 مہینے ہوئے نے شادی کی دیا دماد نے میری بیٹی نو طلاق دے دیتی ہے. بیٹی روندی اندی بابا میرا قصور بھی کوئی نہیں غلطی بھی کوئی نہیں. حضرات بیٹیاں دے تو کھما پیانو تڑپا دیں دینے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مدینےوں باہر نکلے حضرت زید بن حارثہ دن سنے تو اڈی بیٹی زینب آئی رضی اللہ تعالی عنہ. حضرات میدان بدر غزوہ بدر تو بعد دی گلے زینب جدوں مدینے دے قریب پہنچی میرے آقا ویندے رون لگ پے. بیٹی نے ابو ویکھیا دوروں ہی کلیجے نو رک پہ گیا اونٹھنوں بٹھایا گیا زینب نو نیچے اتاریا گیا. آمینہ دے لال نے اپنی بیٹی نو سینے لایا متھا چمیا نبی پاک زمین تے بہ گئے. بیٹی دا سر ابو دی گود ابو دی گود بیٹی دا سر. اور دنیا دی لوگوں کعبہ دے رب دی قسم تو انو پتا ہے دکھی سر ہوئے محبت بھری گود مل جائے آنسو تے تکے نالی نکلوں دے نے. زینب روئی جاندی زینب روئی جاندی ہے. حضرات اس رون اندر ایک دکھ
ویکھے درد ادھر میری طرف ویکھے آجے حضرات گلی گلی کہندا پھرنا وا ماپیاں دے دماغ اندر اللہ پاک نے ماپیاں دے دل دماغ اندر بڑے بہترین کمپیوٹر فٹ کیتے نے اولاد نو کنڈا چبے ماپیاں نو برداشت نہیں پتر نو دکھ آیا ہے پاویں اپنے ابو نو نہ ہی دسے باپ بیٹے دا چہرہ ویکھ کے اندازہ لا لیندا ہے آندا میرے لال میرے بیٹے انج لگدا ہے جویں اج تو پریشان بیٹے تینو کوئی پریشانی کوئی دکھے کوئی ٹینشن بول کے دس حضرات اولاد اپنی ماں نو پاویں کوئی گل نہ کرے امی اپنے اولاد دا چہرہ ویکھ کے اندازہ لا لیندی ہے آندی ہے پتر اے بیٹی یقیناً کوئی صدمہ کوئی دکھ کوئی بیماری کوئی ٹینشن اللہ پاک نے ماپیاں نو صلاحتاں دتیاں نے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے زینب دا رونا ویکھیا آقا فرماندے نے زینب کیوں رونی ہے گل کیے روندیاں بیٹی نے انج پیڑ تو کپڑا ہٹایا رو کے آندی ابو جی میرا قصور کوئی نہیں میری غلطی کوئی نہیں میرا کوئی قصور نہیں بابا میں اونٹ تے بہ کے تواڈی طرف آ رہی ساں حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزہ مارے ہیں ابو گھوڑا دوڑان دیاں حبار میرے کولا کے پیٹ اندر نیزہ مار گیا بابا میں پتھراں والی چٹان تے گر گئی سو میرے پیڑ دا بچہ بھی ضائع ہو گیا اب میرے پاک پیغمبر بیٹی دی دکھاں بری داستان سن کے روئی جاندے نے آنسو بہائی جاندے نے زینب رو کے آندی ہے بابا تسی تے فرمایا کر دے ہو بیٹیاں ساریاں نو سانجیاں ہوندیاں نے لیکن حبار نے تواڈی بیٹی دا کوئی حیا نہیں کیتا ابو جی انہیں بڑے دکھ دیتے نے میرے مرشد بیٹی دے دکھ اندر رو کے آندے نے صحابیو حبار اگر بیت اللہ دے غلاف نال چمڑ جائے انہوں زندہ نہ چھڑے آجے قصور والے ہو یہ تے بیٹی زینب میرے پیغمبر دیئے پچھلے ہفتے توڑے قصور شہر دا واقعہ خدا دی قسم 7 سالہ بیٹی زینب ہائے میرے اللہ حضرات اس گل اندر دکھ بڑا ہے درد بڑا ہے کن الفاظ نال میں توڑے سامنے بیان کرا 7 سالہ بیٹی جدو بار بار اخبار فیس بک تے جملہ جاری ہو رہے ہیں قصور کی بیٹی زینب کا بھلا کیا قصور تھا زینب بیٹی قصور والی اس کا کیا قصور تھا ماں باپ رو کے اندر کاش جڑا قصور دا واقعہ بنے ہیں حضرات 7 سالہ 8 سالہ بیٹی نو ایک درندے نے اپنی حفظ دا نشانہ بنایا قتل کر کے روڑی تے سٹ گیا 4 دن بعد لاش ملی ہے میں نو بول کے دسو جدو 7 سالہ ننی زینب دی لاش ماپیاں دے سامنے آئی ہوئے کی بول ماپیاں دے دل تے کی بنیا ہوئے ایک نہیں تیرے قصور اندر 11-12 واقعہ نے کوئی 6 سال دی بیٹی کوئی 7 سال دی بیٹی کوئی 8 سال دی جدو بیٹی لائبہ دی لاش ماپیاں دے سامنے آئی بیٹی کائنات حضرات 11 بیٹیاں 10 بیٹیاں جدو انہاں دیاں لاشاں ماپیاں دے سامنے آئی پھر ڈاکٹرہ رپورٹ دیتی ہوئے گی درندیاں نے ننیاں کلیاں نوچ کھاتا ہے ننیاں کلیاں دے نال انہاں جنسی تشدد کیتا ہے پھر قتل کر گئے نے حضرات ماپیاں دے دل تے کی بنی ہوئے گی حضرات خدا دی قسم کیڑا کیڑا دکھ تواڈے سامنے بیان کراں یا اللہ ایسے درندیاں نو تباہ و برباد کر دے دنیا تے بھی نشان عبرت بنا آخرت نو بھی نشان عبرت بنا حضرات یہ دکھ ایسے خدا دی قسم گلہ کرنیاں سوکھیاں گلہ سننیاں سوکھیاں حضرات جیڑا بندہ دکھی ہوئے انہوں پوچھ کے ویخ لے او 11-12 بیٹیاں دے ماپے بہن بھائی
انہاں نو جا کے پوچھو ایک ایک منٹ پہاڑ بن کے رہ جاندہ ہے حضرات نہ روٹی چنگی لگ دیئے نہ نیند آن دیئے بے چینیے ایک دکھ ایسے دکھ نے حضرات جڑے نہ قابل بیان نہ قابل برداشت نے اس لیے تے گلی گلی اس لیے تے شہر شہر کہندہ پھرنا دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کو دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی اینا دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو بہان دیاں دھیاں گھر ماپے آندے رحمتان ہوں دیاں دھیاں گر ماپے آندے ماپے آنو دکھ آئے بک بک نے رون دیاں دھیاں گر ماپے آندے اللہ بیٹیاں نال حسن سلوک دی توفیق نصیب دو جملے پڑھاں گا محترم بھائی صاحب فرمار اشاعت بعد ایک اگے پروگرام الہ آباد میں اتھے بھی ڈیوٹی دینی جو بیان کیتا اللہ پاک قبول فرمائے اپنی اور تواڈی اصلاح لی کو چند باتاں اللہ پاک قبول فرمائے آمین حضرات دو چار جملے ماں مری تے ایک دکھی بیٹی جنہیں ماں باپ فوت ہو گئے انہیں ماں باپ دی جدائی اندر دو چار جملے کہنے مولانا منشا صاحب فرما رہے نے سنا دو صرف دو تین جملے ماں مری تے رشتے مک گئے ان کسنو مل سا چاوانال ماں نہیں میں ہن پہ کے آنا پہ کے ہندے ماں نال ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیا ساوانار ماں نہیں میں ہون پہ کے آنا پہ کے ہندے ماں نال کیویں اج دل تے گزری نال کسے دے ہوئے نا کیویں اج دل تے گزری نال کسے دے ہوئے نا میرے وانگوں خون دے آنسو شالا کوئی بھی روے نا کرتی سے تو رخصت مینو کرتی سے تو رخصت مینو اپنی نیک دعاواں نال ماں نہیں میں ہن پہ کے آنا پہ کے ہندے ماواں نال اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی نہیں اج میرا ہے دکھ کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پہ کے آنا پہ کے ہندے ماواں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیا ساواں نال ماں نہیں میں ہن پہ کے آنا پہ کے ہندے ماں نال 17 فروری انشاءاللہ مرالی چکنالی 17 فروری انشاءاللہ اتھے ایک بہت بڑا پروگرام ہے ملک دے نامور علماء آ رہے ہیں بندہ ناچیز انشاءاللہ میں بھی حاضر ہوں گا اور 1 اپریل محترم بھائی حمزہ ڈوگر صاحب بیٹھے نے اے پیچھے چور کوٹ کی چور کوٹ انشاءاللہ آمد آباد 1 اپریل نو اتھے بہت بڑی کانفرنس ہو رہی انشاءاللہ زندگی رہی بفضل خدا انشاءاللہ اتھے بھی حاضری ہوئے گی کوئی مل کے سارے کہو خاں رب ارحمہما
جنہاں دے ماں باپ زندہ نے اللہ پاک تندرستی دے، جنہاں دے فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ اور بغیچے بنائے۔ یہ قرآن پاک دی آیت ہے، نبی پاک نے اے ماں باپ واسطے دعا سکھلائی، ذرا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ زندگی دی باقی باتیں پھر انشاءاللہ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ تمام دوست آبا بیٹھو، پروگرام جاری و ساری رہے گا، علماء بیٹھے انشاءاللہ بیان کریں۔